الہ سبحان اللہ۔ اللہ تعالیٰ جی ذات بابرکات قرآن مجید دے اندر ارشاد فرمائے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، سبحان اللہ۔ بے شک محبوب اساں اواں کے کوثر عطا فرمایو۔ سبحان اللہ۔ تا عالمان بزرگن کوثر جا مختلف تفسیر بیان فرمایا آگل ان عالمان تو چمن آگے تا ان کوثر ما مراد آگے آب کوثر، لیکن عالمان بزرگن تو بیان آگے ان عالمان بزرگن تو چمن آگے تا ان کوثر ما مراد آگے کثرت